اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا۔ ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، اللہ کو پکارا۔ اللہ اللہ بول بندے، اللہ أدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل عزت احترام معزز مکرم علماء کرام، بزرگوں، دوستوں، السلام علیکم ورحمۃ اللہ. برادر محترم، مولانا مفتی عابد عزیز صاحب حفظہ اللہ تعالی، فاضل نوجوان مولانا عبدالرؤوف صاحب،
انہوں دے حکم دی تعمیل کردے ہویا مختصر جی حاضری دی سعادت حاصل ہو رہی۔ اللہ تمام شرکاء نو اجر عظیم عطا فرمائے، اور میرے بھائی میاں احمد صاحب نو بھی بہت سارا اچھا اجر عطا فرمائے۔ انسان فطرتی طور تے یہ چاہتا ہے کہ مینوں کامیابی مل جائے، اور بالخصوص معاشر دے میدان دے اندر اسی سارے سرخرو ہو جائیے۔ دنیا دی زندگی یہ گزر رہی ہے اور اس گزری جامنا ہے۔ اصل جڑا میدان لگنا ہے وہ ماشاءاللہ بڑا ہولناک جہا منظر ہے۔ اللہ نے اس کے بارے دسے یوم التغابن، یہ تغابن ہار اور جیت والا دن ہونا ہے۔ جی میں نتیجہ آتا ہے، رزلٹ آتا ہے، کوئی سٹوڈنٹ خوش ودے ہوندے تے کچھ پریشان ہوندے۔ بس سارے اج دلوں دعا کروں جو اللہ معاشر دیاں پریشانیاں کو لوگ خصوصی طور تے سانو سارے نو بچا لے، اپنے بعد فضل و احسان دے نال سانو سارے نو کامیاب فرما دے۔ دو چیزاں ایسی ہیں اگر اس تے بندہ عمل شروع کر دے، اللہ او دی دنیا بھی عزت علی بنا دیتا ہے تے اس نو معاشر دے میدان وچ بھی رحمت دیاں انگلیاں پکڑا کے کامیاب فرما دے گا۔ سب تو پہلا جو حق ہے وہ اس خالق و مالک دا ہے جس تانوں مینوں تے کائنات دا ذرہ ذرہ بنایا بھی ہے اور سجایا بھی ہے۔ اللہ دا حق جس نو سمجھ آ گیا ہے، پھر اس نے او دے حق دے اندر حق تلفی نہیں کیتی، وعدہ گھاٹا نہیں کیتا۔ سمجھو اس نو کامیابی دی پہلی سیڑھی نصیب ہو گئی ہے۔ دوسرا نمبر ہے حقوق العباد، اللہ دی مخلوق دا ساڈے اتے کتنا حق ہے اور کس طرح ساڈے اتے حق ہے۔ اگر بندہ مخلوق خدا دے حقوق نو پہچان دے زندگی بسر کریندا ہے، اللہ اس دی دنیا بھی کامیابی والی بنا دیندا ہے اور ان کو اپنی رحمت نال معاشرے وچ بھی کامیاب فرما دے۔ جتھے حقوق العباد دا تعلق ہے، بجائے کہ میں اپنی کوئی گل کرا یا مفتی صاحب دی کوئی گل سناواں یا کسی بزرگ دی گل دساں، ایک سائل صحابی پوچھن والا ہے اور سوال کیتا جا رہا ہے حسنین کریمین دے نانا جان کو صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ میرے اتے مخلوق جو سب تو زیادہ کہندا آگے؟ نبی سائیں فرمائے دن تیری امی دا تیرے اتے آگے۔ سونا اس تو بعد جانے پھر بھی تیری امی جی دا تیرے اتے آگے۔ یا رسول اللہ اس تو بعد آکے تیری امی جی دا ہی تیرے اتے آگے۔ چوتھی مرتبہ جدو سائل نے اظہار خیال کیتا ہے تے آقا فرمائے دن تیرے والد محترم دا تیرے اتے آگے۔ سمجھ آتی ہے بندہ چھڑا رب رب کیتی رکھے تے آکے مینوں جنت مل جائے، اور اللہ دی مخلوق دے حقوق نو پامال کرندہ رہ جائے اور والدین دا
خیال تک نہ کرے اور انہاں نو پریشان کرے اور گالی گلوچ کڈے نعوذ باللہ یا انہاں دی بے ادبی کردا ہے، ایسا بندہ اس تہاڈی مدنی مسجد میاں والی دے وچ نہیں، اگر وہ مدینے والی مسجد چی رب رب کردا رہ جاوے تے اللہ نو اس دا رب رب کرنا پسند نہیں ہے جب تک وہ اپنے والدین دی دلو خدمت ہی نہ کرے تے انہاں دا دلو احترام بھی نہ کرے۔ گویا کہ دونوں پہلو لازم ہیں کہ اللہ دے حقوق دا خیال بھی رکھیا جائے تے اللہ دی مخلوق دے حقوق دا خیال ہی رکھیا جائے۔ اللہ مینوں تانوں سارے نو صحیح عمل دی توفیق عطا فرمائے۔ ایک آدھ مثال حقوق اللہ تے سماعت فرماؤ، چونکہ یہ عنوان ایسا ہے جڑا اسی اکثر سنتے ہی رہ جاندے ہیں۔ چلو افتتاحی گل اتھوں شروع کر دیں اللہ دی توفیق نال۔ پھر میرا دل یہ کیتا ہے جب کہ مولانا نے تو مینوں راستے بھی حکم فرمایا سی کو شان صاحبہ تو بغیر ساری تقریر پوری نہیں ہوتی، انشاءاللہ آج اسی وہ ساڈے محسن ہیں، محسن نو بندہ بھول جائے، مسجد ایڈی سونی ہے، دیواراں کٹ دیو ستون کٹ دیو تے کھلوتی رسی، دڑم تلے الگ سی سونی پہ لگدی تے ستوناں نال سونی پہ لگدی دیواراں نال تاں چھت کھلوتی ہے۔ اسلام اگر چمکتا نظر آندا ہے تے اس دے راوی تے بنیادی ستون اصحاب محمد رسول اللہ ہے، انہاں دی گل آئے گی انشاءاللہ، لیکن تسی ذرا جا کے وہ میں انشاءاللہ کوشش کرساں جلدی ہی دعا کر دیتی جائے۔ اللہ اکبر۔ ایک صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ رسول انور صلی اللہ علیہ وسلم دی سواری دی پچھو مگرو بیٹھے ہون، میرے نبی نے عذر و شفقت اپنی کڈ مبارک پچھا کر کے ابی دے سینے نال لا کے فرمایا، ابی تینوں پتہ ہے کہ نہیں؟ یا رسول اللہ کیڑی گل؟ آکھے اللہ دا مخلوق تے کیڑا حق ہے تے اللہ نے عذر و شفقت اپنے اتے کیڑا حق لے لیا ہے؟ یا رسول اللہ مڑ تسی فرما دیو۔ آپ نے فرمایا اللہ دا حق ہے بندہ مردہ مر جائے سامنے اگ جلدی پئی ہوئے اس نو ظالم وہی سٹ دیوان او جان دیونا تے پسند کرے پر اپنے اللہ دی عزت دے اندر کسی نو شریک پسند نہ کرے۔ اگر او دا اے ذہن اور عقیدہ اور نظریہ اور فکر بن جائے پھر اللہ دے اتے لازم کائی شے نہیں، اس عذر و شفقت اپنے اتے لازم کر لیا ہے۔ جو ایک بندہ میری توحید دے نال، میری وحدت دے نال، میری مسئلے پکار دے نال، میری ذات دے نال، میری کمالات دے نال، میرے تصرفات دے نال اگر وہ دلو پیار کریندا ہے باوے جتنی بھی مشکلہ آ جاون تے میرا بوا نہیں چھوڑے دا، محمد الرسول اللہ دا مینوں رب ہون دی قسم نے او دی مشکل وقت پیچھے آندا ہوندا ہے تے میں آسانیاں دے بوئے پہلے کھول دیندا ہوں۔ پھر نہیں ہو سکتا جو بندہ دلو یاری اللہ نال لائی ودا ہوئے تے اللہ کی ہون میں تیری سن دے نہیں، او آدھا ہے تیریاں میریاں تاراں قائم رہنیاں چاہی دیاں، مڑ جے خوشیاں دے اندر مینوں یاد رکھے سے جو کدائیں دکھڑا آئی گیا وہ کرنا تیرا کام ہے تو تیریاں جھولیاں نو تیری سوچ تو زیادہ بھر کے بکھا دینا میرا کام ہے۔ اللہ اس وجہ تو اللہ فرمائے دیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سورۃ بنی اسرائیل 15واں پارہ نے تے آیت کریمہ دا نمبر 23 نے اللہ کریم فرمائے دے میں اپنی عدالت عالیہ دے وچوں فیصلہ کر دیتا ہے نے کہ مرد مر وجائے
لیکن میرے علاوہ کسی دی عبادت نہ کریا ہے۔ جدوں بھی دکھ سکھ آوجے تے فقط میرے اگوں ہی اپنا دامن خالص پھیلاونا تہاڈا کم ہے تے تہاڈیاں چولیاں نو رحمت نال آباد کر دینا میرا کم ہے۔ ایک مثال دے کے گل اگے عرض کرنا چاہتا اللہ دی توفیق دے نال۔ اللہ سائیاں کنج دی عبادت تینوں پسند ہے؟ اللہ سائیاں اے پوچھن والا ایسا نوجوان ہے جڑا دے میں لمبا چوڑا پڑھے ہویا کوئی نہیں، میں ڈاڈا پریشان تے تینوں پہچاننا چاہتا، کوئی انج دی مثال چدیویں جڑا آسانی دے نال ہر بندہ سمجھ سکدا ہوئے۔ اللہ فرماتے اس نو آکھ اپنے جانور دے اندر غور چکر، اپنی مجھ تے گاں دے وچ غور چکر۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا بلکہ کوئی آپ کو سبحان اللہ۔ اے سورت دنا سورت النحل 14واں پارہ تے آیت کریمہ دا نمبر 66 نے بڑی آسان دے مثال اللہ کریم بیان کرے دل۔ او میرا بندہ مجھ تے گاں رکھن والیا کدی غور کیتا یا اس نو تو چارہ پایا ہے، کھل کھوائی ہے، پانی پلایا ہے، اندر میری قدرت دیاں مشیناں پیاں کم کرے دیاں، کچھ دا میں گوبر چ بنایا ہے، کچھ خوراک دا میں خون بنا کے تیرے جانور دی رگاں دے اندر دوڑا دیتا ہے جو کدائیں تیرا جانور مار نہ جائے۔ اللہ سائیاں اے دوئیں شیاں ناپاکان میں انہاں نو کے کرنا؟ اللہ فرما دین گوبر بھی الگ چکیتا ہے تا خون بھی الگ چکیتا ہے، لبنن خالصا وہ جڑے دودھ پیندے رہندے ہوئے کر مل کے کو سبحان اللہ۔ دودھ عربی زبان دے اندر لبن دودھ نو کھیندا ہے نے تے خالص مڑ تسی آپ جان دیو جس ٹائم تھڑا چول نکلدا ہے وہی خالص ہوندا ہے، اگاں تا تبرک کرنا شروع ہو جاندا ہے۔ اللہ فرمائے دے لبن خالصا سائغا للشاربین۔ او میرا بندہ کدی غور کی تئی میں تیرے برتن دے اندر خالص دودھ پوا دیتا ہے اپنی رحمت دے نال تے ایڈا پیوڑے چاسان ہے جس عمر دا بندہ پیندا ونجے تے آسانی دے نال حلق چو اتر دا لگا جاندا ہے۔ اصل دے اندر اللہ دودھ دی مثال دے کے اپنی توحید دی مثال دے اندے پیر۔ اگر اللہ مثال سیب دی دے ویا تا وڈیری عمر دا بندہ کھیا جون میرے داد کام نہیں کریں دے۔ اے دودھ دی مثال اللہ تائیوں دیتی ہے جو بچہ ہے تاویں آسانی نال میری توحید نو سمجھنا چاہے تا سمجھ سکدا ہے، وڈیری عمر دا ہے تاویں سمجھ سکدا ہے، عورت و مرد ہے تاویں سمجھ سکدا ہے۔ اے نے اللہ دا حق جڑا او چاہندا ہے کہ میری عبادت کیتی جائے تا کنج دی کیتی جائے۔ اللہ سائیاں ویسے فرما دیو جو میں دودھ خالص توانوں پیوایا ہے ادھے وچ گوبر تے خون دیاں گلاں کرن دیاں کیڑیاں لوڑان۔ اللہ فرمائے دن فدعوا اللہ مخلصین لہ الدین۔ سبحان اللہ سبحان اللہ۔
اللہ فرمائے میرے حق نو پہچان. یہ پہلا نمبر ہے. دو ہی مسئلے سنا بنا, ایک میں سنا لیا تو دوسرا سنا بنا تو مڑ دعا انشاءاللہ. یہ پہلا حق اللہ فرمائے میرا تیرے اتے ہے جو میں تینوں بنایا ہے. بس انج عبادت کر جویں میں چاہتا ہاں, اونجر نہ کر جویں میں چاہتا ہی کوئی نہ, بس سوائے اپنے تھکاون دے اور کچھ بھی نہ ہونا. اللہ سائیاں تیرا قرآن بڑا عظمت آلائی, یہ وچ گوبر دا ذکر کرن دی کیڑی لوڑ آئی کاری اللہ یار صاحب, یہ وچ خون دا ذکر کرن دی کیڑی لوڑ آئی. اللہ فرمائے دے رحمانیا جو ستی ہوئی قوم نو نہ جگانا ہویا تا میں کدا بھی اے مثالاں قرآن وچ بیان نہ کراں. اسے تو دل گلاس دے وچ تھوڑا جہا گوبر چ ملا تا دے مولانا صاحب یا ملک جی یا خان جی اورن اکھیں دے نہیں اسی نہیں پیونا, ساڈی غیرت دا سوال ہے. اگر تھن خراب ہو گیا ہے تھوڑا جہا خون مل گیا ہے تو نہیں پیندا جو میری غیرت دا سوال ہے. اللہ کریم فرمائے او ایک ناپاک نطفے تو بنن والیا تو ایڈا غیرت مند ہے تے میں تو ویسے ہی اللہ اکبر. میری غیرت دا تحد بننا ہی کوئی نہیں ہے, میرے کمالات دا تحد بننا ہی کوئی نہیں ہے, میری طاقت دا احاطہ ہی کوئی نہیں ہے. اللہ سایہ کے سمجھونا چاہتا ہے. اللہ فرمائے دن یہ گل تے تینوں دسنی آئی جویں دودھ میں تینوں خالص دیتا ہے, جدوں مشکل وقت آون جی تا وقت صد بھی ماریا کر, انجے ماریا کر جویں میں چاہتا ہاں. فدع اللہ مخلصین لہ الدین. او میرا بندہ جویں میں خالص تینوں دودھ پوایا ہے ایویں خالص ہی میری پکار کیتی کر, ایویں خالص ہی میرے اگے غیبانہ اپنا دامن پھیلایا کر, ایویں خالص ہی میرے اگوں ہی جبین جھکائی کر, ایویں خالص ہی میرے گھر دا فقط طواف کیتا کر. چونکہ مشکل کشا بھی اکیلا میں اللہ ہی ہاں, حاجت روا بھی اکیلا میں اللہ ہی ہاں, غوث اعظم بھی اکیلا میں اللہ ہی ہاں, دستگیر بھی اکیلا میں اللہ ہی ہاں, قادر قدیر بھی اکیلا میں اللہ ہی ہاں. اسی وجہ تو اللہ فرماتا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ. او قرآن سنن والیا اگر کامیاب ہونا چاہتا ہے پھر پہلے نمبر تے مسئلہ پکا لے, میری من کے زندگی گزارنا تیرا کم ہے, تیری دو جہانوں کامیابی تے عزت نال نواز دینا میرا کم ہے. سبحان اللہ. اے پہلا نمبر نے. ہن ذرا دا خلاصہ رل کے نعرہ مارو کہ عبادت دے لائق صرف کون ہے؟ غیبانہ پکارا سنن والا کون ہے؟ بیٹے تے بیٹیاں دیون والا کون ہے؟ سبحان اللہ. اللہ فرمائے دن وبالوالدین احسانا. توجہ فرمایا ہے اللہ فرمائے دن عبادت میری کر تا خدمت رج رج کے اپنے والدین دی کر. انج کیوں اکثر قرآن دے مقامات ویکھے ونجن تے سمجھ آندی جتھے اللہ توحید دا مسئلہ بیان کریندا ہے نال عظمت والدین بھی بیان کریندا ہے. ایدی کی وجہ ہے اشارہ پہ دیندا ہے اللہ کریم کے اصل بناون والا میں اللہ ہی تینوں آ, لیکن دنیا تے آون دا سبب تیرے والدین بڑے ہیں, دنیا تے آون دا سبب تیرے والدین بڑے ہیں. دیندہ میں ہی نعمتاں ہاں, لیکن انہوں نے بڑی مشقت دے نال تیری پرورش کیتی ہے تے رو رو کے میرے کولوں دعاواں کرندے رہ گئے. اس وجہ تو میں بھی یہ چاہتا ہاں کہ عبادت میری کرن والا کریندا رہے, خدمت اپنے والدین دی کریندا رہے تاکہ میں اپنے منن والے نو کامیاب چکراں. اللہ سائیاں کنج دی عبادت تے کنج دی انہاں دی خدمت کرنی ہے. اللہ فرمائے دن وبالوالدین احسانا. ہر
ایک دے نال میرا حکم ہے جو عدل کر، لیکن جدوں والدین دا نمبر آیا ہے اللہ فرمائے دن اتھے عدل نہیں، اتھے احسان کرنا ہے۔ سبحان اللہ، اتھے احسان کرنا ہے۔ احسان کیویں مطلب انج نہیں بھئی او کلا ابا جی آئی کماون والا تو آکھ اس میرے نال انج کیتا ہی تے ہن میں بھی انجے کرنا ہے، نہیں نہیں، او تے تیرے سارے گھرانے نو لے کے چلن والا آئی۔ اج تینوں عزت مل گئی، ڈیوٹی مل گئی، تو مولوی بن گیا، عالم بن گیا، تو کاروباری بن گیا، تو پروفیسر بن گیا، تو صدر بن گیا، تو وزیر اعظم بن گیا، ہر ایک دے نال عدل کریندا رویں، لیکن جتھے بڑے والدین دا نمبر آ گئے اتھے عدل نہیں کرنا، اتھے احسان کرنا ہے، رج رج کی انہاں دی خدمت کرنی ہے۔ اس وجہ تو اللہ فرماتے ہیں يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف۔ اللہ، اگر تیری زندگی دے اندر، سبحان اللہ، تیری زندگی دے اندر اگر انہاں دو چو ایک ضعیف العمر ہو جائے یا دونوں ہو جان تو وقت ڈاڈا خیال کریندا رہ ونجی، مڑ سنبھل کے قدم رکھیندا رہ ونجی، انہاں دے سامنے اوف کرن دی بھی اجازت نہیں۔ اللہ، شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرمائے دن اوفن ہوں بھی نہیں کرنی۔ ہوں دا کے مطلب تو کم تو آیا ہے، ڈیوٹی تو آیا ہے، انہاں اچانک نظر پئی میرا بیٹا مینوں پانی تا پلا، او پانی بھی پی لیندا ہے، اوکھا سا بھی لیندا ہے، جو ابا جی مینوں ہی ویدا بیٹھائی جو میں آوڑا ہے تے پانی پلاونا ہے۔ اللہ فرمائے دن نہیں نہیں، انہاں گھڑیاں نو سعادت سمجھ اے چلے گئے، وسوائے افسوس دے اور کچھ بھی نہ ہونا۔ اج اگر میری رحمت لینا چاہدا دلو دلو انہاں دی خدمت کرنا تیرا کم ہے، تے اتھے ہی تینوں آسماناں دے ستاریاں وانگو چمکا دیونا میرا کم ہے۔ انہاں دے اگوں اچھی گل بھی نہیں کرنی۔ اس وجہ تو اللہ فرمائندا لا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ اکبر، انہاں دے اگوں اونچی گل بھی نہیں کرنی۔ ایک نوجوان ہے آیا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی محفل عالیہ دے اندر، اے چند پیسے کمائے، محنت مزدوری کر کے اپنے بڈھے ابا جی نو جمع کرائے، موڑا دے ابا جی یہ سنبھال کے رکھیا ہے تے میں اور بھی کچھ کمائی آواں، مڑ کمرہ بڑا سا ہے، وقت میری شادی چکرے آئے، لیکن یہ دوسری ویری آیا ہے تے ادھے ابا جی نے اگو فرمایا میرا بیٹا او جڑے پیسے تو منو دے گیا ہے پچھے میں بیمار ہو گیا، او دوائی شوائی لیندے اللہ دے او سارے پیسے تا لگ گئے، پر اللہ منو صحت دے دیتی ہے۔ اے نوجوان ذرا جذباتی ہویا ہے، اس آخیا میں تیرے نال بابا جی گل تک آئی نہیں کرنی جو بے ادبی نہ ہو ونجے، لیکن میں اپنی گل آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر جا کے ضرور کرنی ہے۔ بڑھا بابا جی سمجھیندا رہا ہے، لیکن بیٹا چلدا چلدا میرے پاک پیغمبر دی محفل عالیہ دے اندر آ گیا ہے۔ جدو بابا جی نے ویکھیا ہے جو میرا بیٹا ہن جلیندا نہیں، یہ نبی پاک دی محفل چ ونج کے میری شکایت کرنا چاہتا ہے، اسے بزرگ نے مسلح چ بچھایا ہے تے اپنے اللہ نو اپنے دکھڑے سناونا شروع کر دیتے۔ ادو جدو نوجوان آ کے ساری گل سنیندا ہے تے اللہ دی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ونج نوجوان اپنے ابا جی نو بھی نال رلائی لیا، میں انہاں دی بھی سن سا، مڑ میں فیصلہ کرے سا۔ ہن بابا جی آندے پین کمر جھک گئی ہے، کھونڈے تے لاٹھی دے سہارے نال چلدا لگاندا ہے بزرگ، او دے آون تو پہلے اللہ نے بذریعہ جبرائیل امین
یقین اس بابا جی دیاں گلاں اپنے پاک پیغمبر نو دسا دتیاں جدو او بزرگ صحابی میرے پاک پیغمبر دی محفل دے وچ آیا ہے اللہ دے پاک پیغمبر نے کھڑے ہو کے استقبال ہی فرمایا ہے تے اپنی چادر مبارک بچھا دیتی جو اتے بیٹھ جوے آئے ویکھو میرے پیغمبر دا انداز کتنا مشفقانہ کریمانہ ہے اے او چادر یا جڑا تنہائی وچ اتے کر کے میرا پیغمبر قرآن پڑھدا آئی تے اللہ منظر قرآن چ بنائندا آئی اسے نو اللہ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او سونیا چادرہ والیا او سونے سینے والیا او سونیا راتاں والیا او سونیا باتاں والیا او سونے وجود والیا او سونے درود والیا او سونے ورود والیا او سونی شان والیا او سونی زبان والیا او سونے قرآن والیا او سونے مدینے والیا او خوشبواں والے پسینے والیا او سونے اہل بیت والیا او سونے اصحاب والیا رات نو اٹھ کے جدو قرآن پڑھدا رہ ویندا ہے اے میرا پاک پیغمبر مینوں اپنی ذات کبریائی دی قسم یا میں چاہندا ہاں رات دی تنہائی دے اندر قرآن تنہائی وچ پڑھنا تیرا کم ہے تے تیرا پڑھے ہویا قرآن سننا میرا کم ہے اللہ اکبر آقا نے چادر مبارک سے بچھائی ہے تے اس بزرگ صحابی نو تے چبایا جاگ رہے ہو ایک بار مل کے سبحان اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بابا جی انہوں گلہ تا سناؤ جڑیاں اللہ نال کی دیئے نے جڑا یا رسول اللہ اے چھوٹا جے آئی تے دی امی فوت ہو گئی آئی وقت میں ادا ابتا سیاس میں کم کاج تو آواں ادی ماں دی جاتے بھی میں خدمت کریں دا رہ وینداس تے میں بڑی مشکل دے نال انہوں پالیا پوسے ہے اور نوجوانا اے نہ سمجھے کر جو بابا جی جمدیاں لادا بابا آیا نہیں تیرے میرے نالو چنگا ترکڑا صحت مند آیا اے جناب دھوپ تے گرمی دے وچ سڑدا رہ گیا ہے تے ماں چولہے دے اوتے سڑدی رہ گئی ہے تاں جا کے تو کڑیل جوان ہویا ہے اج تینوں بولن دا ڈھنگ آ گیا ہے تے بابا جی دے اگوں آدا ہے ابا جی کسی بندے نو گل کر لین دے مڑ آسمان پھٹ نہ جاوے تے اور کی ہوے زمین پھٹ نہ جاوے تے اور کی ہوے مڑے جناب وائرس شیرس نہ آوے تے اور کیڑی شے اے بلائی گل نہ پون تے اور کیڑیاں پون اللہ دے سونے پیغمبر نے جدو گل سنی میرا پاک پیغمبر بھی روندا نظر آندا ہے اللہ دے پاک پیغمبر نے اس موقع تے فرمایا توا مالو کل ابی کا او میاں شکایت لے کے آون والیا تم بھی سن لے تا میرے دیگر جانسار بھی سن لے تم بھی تا تیرا سارا مال ہر چیز تیرے ابا جان دیئے اس نو مکمل اختیار ہے اس وجہ تو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا و طرز عملی عجیب و غریب ہو گیا ہے مڑ ہر چیز اپنے والدین تے قربان کریں دے نظر آن دے مڑ اجدیاں قربانیاں تے تڑپا آدیاں جو ایک نوجوان دوڑدا میرے پیغمبر دے دروازے تے آدھے اللہ دا پاک پیغمبر جی آج رحمت والے ہاتھ چاہوا میں توڑے کولو ایک دعا کروانا چاہدا او ابو ہریرہ کیڑی شے دی دعا کراونی آئی آکھے یا رسول اللہ میرا دل اج کریندا ہے میری بڈھی امی جی واسطے دعا چکرو جو اللہ او دا سینہ اسلام واسطے کھول دے ویا اللہ ماشاء اللہ لا قوت الا باللہ تو سمجھ آ رہی ہے درست ہے بیٹھ ایک بار مل کے کو سبحان اللہ
اللہ اکبر۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو عرض کیتا یا رسول اللہ میری بڈھی امی واسطے دعا تا کرو کہ میں جانے میں جدوں بھی آون لگا تے میری بڈھی امی سوٹی تے چھڑی چاہ کے مینوں مرندی آئی آمنہ دلال دی محفل چ نہ گیا کر ابو ہریرہ اتھے قرآن نہ سنیا کر تے واتے صحابی رسول آئی وات اگو چپ کر کے بہ ویندائی امی مرندی جدو رج لے آ تے مڑ میرے پاک پیغمبر دی محفل چ ویندائی ابو ہریرہ دا یا رسول اللہ اج میری امی ضعیف العمر جدو مینوں مرندی رہی تے گر بھی گئی عجیب کیفیت بنی میرے کو برداشت نہیں ہو سکی اج رحمت بڑے ہاتھ چاہوا اللہ میری امی نو ہدایت چا دے ویا سبحان اللہ کتنی تڑپ رکھ دن وہ آلہ لوگ سبحان اللہ میرے پاک پیغمبر نے رحمت والے ہاتھ جدو چاہے نے اے ہاتھ بھی کمال دے ہاتھ انہا ہتھا تے یار ہاتھ رکھن تے تو اللہ فرماوے ید اللہ فوق ایدیم اے اتنے پاکیزہ ہاتھ جو اتوں میں اللہ دا رحمت والا ہاتھ بھی آ جاندہ ہوندہ ہے جدو میرے پاک پیغمبر نے رحمت والے ہاتھ چاہے ابو ہریرہ نے دوڑ چلائیے لوکی پوچھ دن خیر تے ابو ہریرہ کدے دوڑ دا ویندا ہے آکے بس میرا راہ چھوڑ دیو اج میں ویکھنا چاہندا ابو ہریرہ اپنے گھر پہلے پہنچ دے یا محمد عربی دیاں دعاواں عرشاں تے پہلے پہنچ جاندیاں اللہ اکبر ابو ہریرہ جدو دروازے تے گیا انہیں دستک دیتی ہے اندر جویں پانی گردا پہ ہوئے کوئی غسل پہ کرے دا ہوئے تھوڑی دیر گزری دروازہ کھلے بڈھی امی ہے آکھے بیٹا تو پھر آ گیا ہے جڑے امی میرا دل کیتا ہے تو حالے تک رجی کوئی نہ ہے مینوں مار کے میں جلدی چلا گیا میں پھر آ گیا تیری سوٹی کدے ہے میں تینوں پکڑاواں پھر مینوں ایک واری مار تے اپنا غصہ ٹھنڈا کر لے اللہ اکبر ابو ہریرہ دی امی آدھی ہے ابو ہریرہ اگے بھی میں تینوں مرندیاں بھی اج پتہ نہیں کہ بڑے چاندی لمحے گزرے آن تا میرا دل بھی چھکیمن پہ گیا ہے تیرے نبی دی طرف میرا بھی دل پیا کریندا جلدی کر مینوں محمد رسول اللہ دی محفل عالیہ وچ لے کے جا تاکہ ابو ہریرہ دی امی نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال چکیتا ہے وات جیڑا میرے نبی دا صحابی بن ونجیا سبحان اللہ اے تہجد دے نال بندہ صحابی نہیں بندا حج کرن نال حاجی تا بندا ہے صحابی نہیں بندا توحید نو منن نال وہابی تا بندا ہے صحابی نہیں بندا سنت دے اوتے عمل کرن نال سنی تا بندا ہے پر صحابی نہیں بندا اللہ نے جتنے کائنات دے وچ سوہنے دل والے لوگان اعلی ظرف لوگان قیمتی لوگان اللہ نے او چاہ کے میرے پیغمبر دے قدمہ وچ پہنچا کے انہاں نو شرف صحابیت عطا کر دیتا ہے جیڑا ایمان دی حالت دے اندر میرے پیغمبر نو ویکھے یا میرا پیغمبر اپنی رحمت والیاں نظراں دے نال اس کلمہ پڑھن والے نو ویکھے تے اسے گل تے ہوتا یاد قائم رہ ونجے اس نو صحابی اکھیندا نے تے صحابہ او جماعت نے جنہاں دا رزلٹ اللہ نے دنیا دے اوتے ہی اتار کے فرمایا ہے کدی اللہ فرمائندا اولئک هم المؤمنون حقا او کس سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر تسی جاگ رہے ہو تو کوئی مل کر کو سبحان اللہ اللہ فرمایا دن کسی سونے وانگو کھرے مومن ویکھڑے ہون تا میرے نبی دے صحابہ نو ویکھ لوے آئے سبحان کدی اللہ فرمایا اولئک هم الراشدون اے ایک بندہ کامیاب نہیں سارے ہی میرے نبی دے شاگرد کامیاب نے تے کدی اللہ کریم فرمایا کتب فی قلوبہم الایمان میں اللہ
अल्लाह करीम लिखण कोलों पाक लेकिन कुछ गल्लां मैवीं रहमत वाले हत्थां दे नाल लिखियां ने। भाई ने साहब अजीब कैफियत अल्लाह तो कित्थे लिखिया है? सोने दियां तख्तियां होणियां जिथे तू लिखदा रह गया। अल्लाह फरमाए दिन सोना तो उन्हां दी जुतियां दी खाक तो कुर्बान कर दिता जाए। मैं अपने नबी दे सहाबा दे दिलां दे उत्ते ईमान दियां मोहरां ला दित्तियां ने। जिथे ईमान दियां मोहरां मैं ला देवां फिर कायनात बदल सकदी, उन्हां दा ईमान च फर्क नहीं आ सकदा। इस वजह तो अल्लाह ने इंज नहीं आखिया ईमान इंज लैके आ जिवें जनाब आमना दा लाल लैके आया है या जिवें फलाना मौलाना साहब लैके आया है। अल्लाह फरमांदा फ़इन आमनू बेमिसल मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। ओ मियाँ अगर जन्नत लेवना चाहदा, मेरी रहमत लेवना चाहदा, मेरा कुर्ब लेवना चाहदा, मेरा दीदार करना चाहदा, मेरे नबी दे सहाबा जैसा ईमान बनावना तेरा काम है। उन्हां दे अकीदे दे अंदर भी अमल दे अंदर भी तकलीद करना तेरा काम है। उन्हां दे जही नमाज पढ़ना तेरा काम है। उन्हां दे जही तरतीब ते तौहीद और सुन्नत नूं सीने नाल लावना तेरा काम है। मेरे नबी दे सहाबा दे नक्शे कदम ते चलना तेरा काम है। ते तैनूं रहमत दियां उंगलियां पकड़ा के जन्नत दा दाखला ता कर देना मेरा काम। सुभान अल्लाह। गल्ला सिर्फ दो सुनावणियां इस बारे चलो कुछ इशारे होते पैन जरा नाराज भी ना हुआ तो मैं जल्दी दुआ करना चाहता। तुम तक किधर ही ना बैठे एक बार मिलकर को सुभान अल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर। वालदैन दी अजमत दे इतने बरकात ने, उन्हां दी खिदमत दे विच अल्लाह ने इतनियां रहमत रखियां कि आईओ या मुश्किलां नूं अल्लाह आसान कर देंदा हुंदा है। सुभान अल्लाह। आओ जरा वे दे अज दुनिया दी यार मुश्किल हल नहीं पई होंदियां। आओ तुहानूं एक गल सुणांदे किवें मुश्किल हल होंदियां। रहमतुल लिल आलमीन सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया त्रै नौजवान बनी इसराइल दे सफर पे करेंदे आन। अल्लाह अचानक चलदियां चलदियां रास्ते दे अंदर मौसम खराब होया, बारिश शुरू हो गई, औले बरसना शुरू हो गए, बिजलियां चमकदियां ते उन्हां तिन्ना नौजवान गार दे विच दाखिल हो जांदे न जो थोड़ी देर वास्ते थाई रुक वैंदे आए, बाकी सफर बाद च करसाए। अल्लाह दी कुदरत कुर्बान जाइए। यकदम एक वजनी पत्थर अल्लाह ने चबा ते गार दे अगो च सटाया है, दरवाजा ही बंद च करवाया है। उन्हां त्रियां नौजवाना ने रल के जोर लाया है लेकिन दरवाजा खुलदा नहीं। रहमानिया दा है जेड़ा तेरे मेरे ज़हन च हुंदा है जो जोर नाल काम कर लेवना है या पैसे दे नाल कर लेवना है, ये सारे सबब है नहीं, असल विच काम उदों ही होंदे ने जदों अल्लाह आप चाहता रह वैंदा है। हत्ता कि उन्हां दे विचों एक नौजवान दे ज़हन दे विच आया है जो यार इत्थे अगर कोई काम बनाए ने ते सोहना अमल काम बनाए ने जेड़ा तुसी छड़ा अल्लाह दी रज़ा वास्ते कीता होया बनाए, लिहाजा अगर कोई लई वधे तां गार विच अपने अल्लाह दे अगों दुआ च करो। एक नौजवान आदा चलो पहले नंबर ते मैं च दुआ करेंदा। अल्लाह हुण जरा ज़हन च रखिया है अगर उन्हां त्रै दी जात साडे चो कोई होवे साडे कोल भी कोई इंज दा अमल है जेड़ा फकत अल्लाह दी रज़ा वास्ते असीं कीता होवे ते उसनूं राज़ी करन वास्ते कीता होवे। एक नौजवान आदा गार दे अंदर अल्लाह तैनूं दस्सण दी लोड़ तां काई नहीं, तू तां दिल दी हालत भी जानन वाला है, लेकिन मैं अपना घर बनवाइंदा पिया, तूं मैनूं पैसे दिते अपनी रहमत दे नाल मैनूं नवा
نوازیا میں اپنی رہائش گاہ بنویندا پیاس تے ایک مزدور دے کچھ پیسے بچ گئے میں کافی تلاش کیتا ہے لیکن مینوں وہ ملیا نہیں میں او دے پیسیاں دی ایک بکری خریدی دعا کیتی اللہ اے دے وچ برکت پا دے تے تو اپنی رحمت دے نال اس نوں ریوڑ دی شکل اختیار کروا دیتی کچھ عرصے تو بعد وہ مزدور آیا ہے پیسے لیون واسطے میاں جی اج پیسیاں دی لوڑ پے گئی ہے میری کچھ مزدوری دے پیسے راندے پیار میں آکھیا یار میں تینوں کافی تلاش کیتا ہے لیکن تو مینوں ملیا جو نہیں او جڑی سامنے بکریاں کھلوتیاں ریوڑ پورا اے سارا تیرا اے تے تو لے کے لگا جا او آدا یار میں بکریاں جو گاوا تے مزدوری دی پھر کیڑی لوڑ آئی میں تے اپنی مزدوری لیون آیا اللہ سائیاں میں چاہواں تے او دی مزدوری دے پیسے دے کے اس خوش ہو وجنائی تے واپس لگیا وجنائی لیکن میں تیری رضا چانداس میں تیری رحمت چانداس میں تیری محبت چانداس میں او سارا ریوڑ دے حوالے کر دیتا میں آکھیا یار اے تیرے پیسے نال بکری لئی آئی اللہ برکت چپائیے اور مسکراندا بھی جاندا ہے تے میرے واسطے دعاواں بھی کریندا جاندا ہے اللہ سایاں میں تے عمل تیری رضا واسطے کیتا ہی اگر تینوں پسند آ گیا ہے تے اپنی رحمت دے نال ساڈی مشکل نو آسان فرما دے سبحان اللہ اچانک کے بڑے اللہ نے فرشتہ نو حکم دیتا مارو پر تھوڑا جہا پتھر نو اگے تے سرکا دیتا جاندا ہے تازہ ہوا بھی بیرو آن لگ پئی تا روشنی بھی آن لگ پئی اور لیکن حالے تک اتنا راہ نہیں جو وچوں بندے نکل سکدے ہووانا اس آکھیا میرے کول تا جڑی کا شے آئے میں عرض کر دیتی اور تسی کئی لئی ودیو تا تسی بھی کوئی دعا چ کرو دوسرا نوجوان آدھے اللہ تینوں دسن دی لوڑ تا کئی نہیں تو تا دل دی حالت بھی جانن والا شارک تو زیادہ قریب راندا ایک دل میرے چاچے دی بیٹی پتریر کدن آئی اس نو پیسیاں دی لوڑ آئی تے آ کے میرے کولو پیسے دا مطالبہ کیتا قدرتی طور تے میرے علاوہ گھر وچ اور آئی بھی کوئی نہ اللہ سائیاں میرے تے شیطان دا غلبہ اول ٹائم آیا تے میں اس نو آکھیا پیسے تے میں تینوں دیندا لیکن میری اگلی خواہش جو ناجائز ہے وہ پوری کر لین دے بیچاری مجبور آئی اس نے پہلے تا ہاں کر دیتی پیسے لے لے لیکن جدو میں قریب جاون لگا برائی واسطے تے روون بہ گئی میں آکھیا روندی کیوں ہے جانے میں اس وجہ تو روندی ہاں جو میرے کولو تینوں حیا نہیں آندا میرے کولو نویں ڈردا تے او دے کولو ڈر جا جیڑا ہر ویلے ہر کینوں ویکھن والا ہے اللہ سائیاں میں چاہواں تے او دے نیڑے لگا ونجاں لیکن میں تیرے کولو ڈر تے میں او دے نیڑے نہیں گیا اللہ اکبر تے اللہ قرآن چ کے فرمیندے ہیں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ جیڑا میرے کولو ڈر تے گناہ دے نیڑے نہیں ویندا سبحان اللہ اللہ دی ڈر بہت بڑی نعمت ہے اللہ سانو سارے نو عطا فرمائے جیڑا اللہ کولو نہیں نہ ڈردا او ہر شے کولو ڈردا ہے نہیں او تے موٹر سائیکل کو بلا چھڑا ٹپ ون جاتا کوئی رولا ضرور ہے او دے گھر وچ کاں بول پوے تا کوئی رولا ضرور ہے چونکہ جیڑا اللہ کولو نہیں ڈردا اس ساریاں کولو ڈرنا ہے تے جیڑا اللہ ہی کولو ڈردا رہندا ہے اللہ غیراں دا ڈر او دے دل چوں نکال دیندے ہوندے آدھے اللہ سائیاں میں چاہواں تے اوتھے شیطان نو خوش کر سکدا لیکن جدو اس تیرا نام لیا ہے میں تیرے کولو ڈر تے گناہ دے نیڑے نہیں گیا جو میرا رب ناراض نہ ہو جاوے اللہ اگر میرا یہ عمل تینوں پسند آ گیا ہے تے اپنی رحمت دے نال غار دا دروازہ کھول دے سبحان
اللہ نے فرشتے نو آکھیا مارو پر تے تھوڑا جہا پتھر ہور اگے تے سرکا دتا جاندا ہے۔ ایتھے ایک جملہ عرض کرنا چاہندا نوجواناں واسطے، اللہ دی ذات دا واسطہ دے کے عرض کرنا چاہندا ہوں، زنا چھڑا گناہ نہیں یا ایک قرض بھی ہے یا اس وقت تک اللہ زانی بندے نو موت نہیں دیندا جدوں تک او دے گھر دے اندر عمل ہوندا یا اس نو وکھا نہ لے۔ اگر چاہندا ہے جو تیری میری چار دیواری دی حفاظت ہوندی رہ جاوے، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرمائے اپنی نظراں وچ حیا تو پیدا چا کر، کسی دیر نظراں اٹھا کے تو نہ ویکھیا کر، تیری چار دیواری دی حفاظت اللہ فرشتیاں دے ذریعے آپ کرواندا رہ جا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اور پتھر تو ہٹ گیا لیکن حال تک اتنی وچوں گنجائش نہیں جو بندے بیر نکل آوانا۔ پیچھے کتنے بچ گئے؟ ایکو بچ گئے، ٹوٹل جو ترے اور وعدن یار اسی جڑی کچھ کرنا ہی کر لیا ہے، تو کا شے لئی ودائے۔ اور ضرورت لمحہ فکری ہے اگر ساڈے چ کوئی بندہ ہویا اللہ اکبر او کیک بڑیا ساڈے نال کوئی ایسا عمل لئی ودیا جیڑا ہووے بھی شریعت دے مطابق تے ہووے بھی اللہ دی رضا واسطے۔ سبحان اللہ اکبر، اللہ اکبر۔ ایتھے اس گل دے سناون تو پہلے میرا دل کردا ہے کہ میں جناب ابو بکر صدیق دی سیرت دی جھلک سنا دوں۔ کیوں مفتی صاحب جاگدے بیٹھے ہو ماشاءاللہ، اللہ اکبر، سبحان اللہ۔ آئے ہے صحابہ خدا دی قسم کو وکھری اللہ تعالیٰ بڑھائے، یہ جماعت ہی کو وکھری بڑھائی، وکھری بڑھائی۔ میں ایک گزارش کرنا چاہوں، بعض نوجوان تاریخ دے چند ورکے پڑھ کے او فلانا انجائی فلانا انجائی، تینوں اللہ تعالیٰ پٹواری بنا کے گلے بھئی تو انہاں دے بارے کھاتا دس پہ کی حساب کتاب ہے۔ جدو وہ آپ پہ فرمائندہ رضی اللہ عنہم ورضوا، تو اپنی آخرت کیوں خراب کرے دے؟ تو انہاں دے بارے ذہن بنا کے رکھ، نبی دے جتنے بھی نوکرن ساڑھے امام ہیں، سونے دے جتنے بھی اصحاب ہیں وہ سارے جنت دے سردار ہیں۔ اللہ اکبر۔ ذرا سونے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دور خلافت نے ریاست مدینہ دی جھلک سنی۔ حضرت نے فرشت بنائی ہوئی ہے، کتنے مدینے دے اندر بیوہ عورتاں راندیاں، کتنے یتیم بچے راندن، کتنے بے سہارا لوگ ہیں، اور صحابہ نے اپنے اپنے نام لکھوائے، دا خرچہ اسی دیونا ہے، اس فیملی دا خرچہ اسی دیونا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، ویکھیا تے ایک بیوہ عورت دے گھر دا ایڈریس تے لکھے ہویا ہے، اگو نام نہیں لکھے ہویا جو دا خرچہ کہیں دیونا ہے۔ حضرت عمر دن میرے ذہن چاہ آیا ہے چلو اس بیوہ عورت دا خرچہ بھی میں ادا کرے ساں، ادھے گھر دیا صفائیاں بھی میں کرے ساں، ادھے گھڑیاں دے اندر تازہ پانی بھی میں بھرے ساں۔ لیکن فجر دی نماز تو بعد حضرت عمر دن جدو میں کیا دستک دیتی، امی ذرا پردہ کرے آئے، توڑا نوکر آیا کھلوتا ہے، توڑے گھر دیا صفائیاں کرن تے گھڑیاں وچ پانی بھرن۔ بڑھی امیاں دی میرا بچڑا خیر ہوئی تے اللہ دی رحمت آنے، جیڑا میرے گھر دی نوکری دیتا ہی ہو تا سارے کم کر کے بھی چلا گیا ہے۔ حضرت عمر دن میں حیران ہو گیا جو کون ہے جڑا نماز فجر تو پہلے پہلے سارے کم کر کے چلا گیا ہے۔ میں ذہن نال سوچیا کل میں فجر تو پہلے آ کے کم کرے ساں، اپنے اللہ نو راضی کرے ساں۔ حضرت جی فرمایا دن میں مڑ آ کے دستک دیتی فجر دی نماز تو پہلے، اسے بی بی نے اگو فرمایا میرا بیٹا جیڑا میرے گھر دا نوکر آئی ہو تا صفائیاں کر کے گھڑیاں چ پانی بھر کے چلا بھی گیا ہے۔ حضرت عمر دن میرے پیراں تلو زمین نکل گئی جو فجر تو پہلے پہلے ہی کام کر کے کون چلا گیا ہے۔ تیسری رات میں اپنے گھر والے نو آکھیا اج میرا تقاضا ہے میں نہیں آ سکدا، اسے راہ دے اوتے میں چادر چ بچھائی تے قرآن نفلاں وچ پڑھنا شروع کر دیتا۔ جدو رات ڈلن والی آئی خوب اندھیرا غالب آئی، ایک نوجوان چلدا آندا ہے، اودے پیراں تلے جُتی بھی نہیں کہ دائی میری جُتی دی آڑ تو کسی مومن دی نیند خراب نہ ہو جائے۔
ہائے ہائے اللہ اکبر کدائی اکھ کھل وجے گوڈے دا درد ہویا تے تہجد پڑھ لے تے مالے پورے چو پوچھ دے ودے ہوندے تو سویرے کوئی نہ میں تا تہجد ہی پڑھن انا للہ و انا الیہ راجعون ویکھ صحابہ دا کتنی اللہ دے نبی نے صلاح نفس کیتی آئی کتنے اعلیٰ درجے دے لوگان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آندے پہن تے پیرا تلے جتی بھی کوئی نہیں چادر اتے کیتی ہوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جے جفا چا مارے ہے انہوں نے پیرا دے رو آکھے او نوجوان کونے مینو اپنا نات دسا ابو بکر صدیق نے پورا زور لایا ہے کہ عمر دے ہاتھ چھوٹ ونجن لیکن حضرت عمر آکھیا مینو تینو اللہ دی ذات دا واسطہ ہی اپنا نات دسا چا حضرت ابو بکر روندائی کھلائی تا دائی بھائی عمرہ جی دی رضا واسطے کرندہ ودا او میرے نانو چنگی طرح جانا نال ہے اللہ اے وے مسلح نبی دا دے ملیا اے تربیت فیض دے اثرہ ضرور ہوں دل او آخری نوجوان بچے غار دے اندر آدھے اللہ سائیاں تینوں چنگی طرح پتہ ہے میں بکریاں چرا کے گزارا کرندہ پہلا دودھ کٹ کے بکریاں دا اپنے بڑھے ماں پیو کو پہ وینداس اگر بچ ونجیا تا بیوی بچیاں نو یا گو ویچ کے گزارا چلا لینداس اللہ سائیاں تینوں دسن دی لوڑ تا کوئی نہیں لیکن ایک دن میں بکریاں چرائندہ چگیندہ دور نکل گیا اللہ واپسی آندے آندے جدو کافی ٹائم گزر گیا گھر چایا تا بڑھا ماں پیو میرا سام گئے ہوئی میں دھار کڈی دودھ کڈیا بکریاں دا میری بیوی بھی منگ دی رہ گئی میرے بچے بھی بھوک دی وجہ تو روندے پیان لیکن میں دودھ والا برتن لے کے اپنے بڑھے والدین دے سرانے نال کھلو گیا میں آکھیا نہیں پہلے میں انہوں پیواونا ہے تے پچھے آپ بھی پیسا تے بچیاں بھی پیویسا اللہ سائیاں تو چنگی طرح جان دیں ساری رات انجے گزر گئی میں انہاں نو جگاونا بھی مناسب نہ سمجھا چونکہ وڈیری عمر دا جڑا بندہ ہوندا ہے ایدی آنکھ لگ جاوے تے پہلے ٹھوکے چ لگ جاوے جو لگ کے کھل ونجے تے مڑ راتی نیندر دوبارہ نہیں آندی اللہ میں بہتر نہیں سمجھا جو نہ دی نیند خراب نہ ہو جائے اللہ سائیاں میں تا تیری رضا واسطے عمل کیتا ہی جدو تہجد ٹائم انہاں دی آنکھ کھلی آکھن لگے بیٹا انجے ساری رات کیوں کھلوتا رہ گیا اللہ تیرے ہوتے کوئی مشکل نہ لے آوے جو آوے تے آپ پہ آسانیاں پیدا کر دے وے اللہ تینوں دنیا تے بھی کامیاب کرے تے آخرت تے بھی کامیاب چکرے اللہ شاہیاں میں تے عمل تیری رضا واسطے کیتا ہی اگر تینوں پسند آ گیا ہے تے ساڑی مشکل نو آسان چکر تے اللہ فرمایا او میرے فرشتیوں جتھے کوئی والدین دا سچا خدمت گزار بیٹا یا بیٹی موجود ہوئے اول میں مشکل انج دی آن نہیں دیندہ جو آ بھی ونجے تا میں رحمت نال مشکلانو آسانیاں وہی تبدیل کر دیندہ ہوندہ سبحان اللہ سبحان بس کر دوں سناؤں یا دعا کروں چپ چپ بیٹھے ہو جہاں کہ میں نکاح پڑھایا میں کہا قبول ہے اسا کہ تو آپ ہی آ قبول ہے میں کہا مولوی بیچارے کیڑے کیڑے چھپر جائے یہ تو دین دا کام ہے رل مل کے ہونا چلو ایک آدھ مثال اور سن کے نو انشاءاللہ پھر دعا کر دیں ایک بار مل کے کو سبحان اللہ میرے واسطے سعادت ہے استاد العلماء مولانا عبدالجبار صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف فرمائے حضرت مفتی صاحب بالخصوص بہت اچھے خطیب مولانا عابد عزیز صاحب ماشاءاللہ مسجد بھی سونی تے خطیب بھی سونے اللہ تعالیٰ انہاں تمام علماء حق دا سایہ دے سلامت رکھے فاضل نوجوان مولانا عبدالرؤوف صاحب قاری الیار صاحب اتھے آ کے ایک دلی خوشی ملتی ہے ویسے اگرچہ میرا ارادت سی باقی چلے جا سا لیکن ایک محبت جی ملی تو پھر اس وجہ تھوڑی ٹھہر کے ایک سبب بن گیا چلو زیارت دا اللہ تعالیٰ بہت سارا اجر عظیم عطا فرمائے ایک بار مل کے کو سبحان اللہ یار آج دے درس اگر اتنی گل سمجھ آ گئی نا کہ آج تو بعد دل و جان نال اپنے والدین دی خدمت کرنی انشاءاللہ آکو انشاءاللہ ہر شے بازار چو مل جاتی ہے ہر شے مل جاتی ہے بڑی جدت آ گئی نہیں ملنے تے والدین نہیں ملنے اللہ اکبر میرا ان دل کردہ ہے کہ میں تو ایسے ایک نوجوان دی گل سناوا جس نو اللہ نے حضرت موسیٰ کلیم اللہ دا جنت دے وچ رفیق تے ساتھی بنانا ہے تاکہ ساڑھے اندر اور جذبہ پیدا ہو جائے حج عمرے آج لوگ کی آدھے اتنا مہنگا ہو گیا ہے طواف بند ہو گیا ہے فلانا شہر اللہ سب نو لے جائے اپنی رحمت نال لیکن ایک ایسا حج عمرہ بھی ہے جڑا آسانی نال کیتا جا سکتا ہے
وہ کس طرح آکھے محبت بری نظر نال اپنے والدین دے چہرے دا دیدار کیتا کر، محبت بری نظر نال، محبت بری نظر نال اپنے والدین نو ویکھیا کر، اللہ تینوں مقبول حج تے عمرے دا ثواب عطا کر سی۔ یہ سونے تے فرمان ہے، یہ بھی شک دی تے گنجائش۔ ایک صحابی کہ یا رسول اللہ جڑے ایک دن 100 واری آ کے 100 واری کر، اللہ اپنی رحمت نال تینوں 100 واری ثواب عطا کر دے۔ ساڈے ہاں کی ہوندا ہے، شادی تو پہلے اور گل، شادی ہو گئی تے ہن ٹوراں بدل گئیاں، ہن بھول گیا اپنے ماں پیو۔ وہ کہتے نا بھائی بچہ نویں شادی ہوئی تو جے بڑی باری باری، ابا پوچھے میرا پتر خیر ہے اج کل تیری ٹوراں بدلیاں، اے جے بڑی باری اس آ کے ابا جی اور کا شے نہیں، وہ دکان دے ذرا تالے بدلے سن نا، وہ چابیاں ذرا وزنی اندر لوگ کے ہن میاں بیوی برفی لڈو کھان وے۔ گھر والی پوچھا بابا کی کہندا سی؟ اگے پوچھدا ہی میں دادو لایا، چپ کر گیا۔ یہ والدین دی جڑی نافرمانی یہ دنیا دے اوتے یہ سزا ملتی ہے، والدین دی خدمت دا صلہ بھی اللہ دنیا تے عطا کر دیندا ہے، یہ دنیا دے اوتے نقد انعام ملدا۔ ہن اے آ جدو ہو گیا نا بڈھا، ادے اگوں بچے جوان ہو گئے، چھوٹے میاں بڑے میاں سبحان اللہ، ہن جدو وہ آیا تے دونوں جیباں ٹھوکی ودو ہوئے، اینج نو جاوے اینج نو، یہ ہن بڈھا بابا بنیا بیٹھا ہی میرا پتر خیر ہے، جیباں بھری ہوئی تیریاں تے شاں شاں کرن دا اندر اپنے کمرے۔ اس آ کے ابا جی اور کچھ ہی نہیں، ایک تالے پائے نے، دوجے وچ چابیاں پائی ہیں۔ اللہ اکبر۔ جیڑا والدین دے نال جو کچھ کردا ہے میاں اس نو دنیا تے ہی اسی طرح کیتا جاندا ہے۔ 3 بندے ایسے نے جنہاں دی دعا اللہ رد نہیں ہو کردا۔ وہ کیڑے کیڑے نے؟ ایک مسافر بندہ ہے، تو پانی پلایا ہے، چاہ پلائی، رہنمائی کر دیتی، راستہ وکھایا ہے، اس آکھیا شالا وسدا رہ ونجے، او خیر ہوے تیرے اللہ دی رحمت ہوے۔ آقا فرماتے ہیں مسافر بندے دی دعا اللہ رد نہیں کردا، اس نو قبول فرما لیندا ہے۔ دوسرا ایسا بندہ ہے جس نے ظلم کیتا گیا، چپ کر جاندا ہے، اگوں بدلہ لین دی طاقت نہیں رکھدا، آدا مولا میری طرفوں تو ہی کافی ہے، رب انی مغلوب فانتصر۔ مظلوم بندے دے آنسو نکل دین، عرش الہی کمدا ہے، اودی دعا اللہ رد نہیں کردا۔ تیسرا بڈھا والدین نہیں، انہاں دی دلوں خدمت کیتا کر، جدوں او لب ہلاندے جاندے اللہ رحمت دے دروازے کھول دیندا۔ اللہ اکبر۔ ہاں جی اللہ فرماتے ہیں وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ۔ اے میرا بندہ، آخری جملے سنو تو دعا کریں دے آئے، اے میرا بندہ پیشانی میرے اگو جھکائی کر، تے کندھے اپنے والدین دے اگو جھکائے کر۔ سبحان اے خدمت دے اشارہ ہے، رج رج کے انہاں دی خدمت کیتا کر، پچھے افسوس کرے سے تینوں شخصیات نینو ملنیاں۔ تو والد جڑا ہوندا ہے ایدی مزاج تھوڑی جی سختی ہوندی ہے، علماء فرماندے نے ایدی مثال سورج دی طرح ہے، جویں سورج دی تپش نہ ہوئے تے کنک تے گندم بھی تیار نہیں ہوندی، لیکن جدو سورج غروب ہو جائے پھر اندھیرا غالب ہو جاندا ہے۔ امی دی مثال چند دی طرح ہوندی ہے جدی چمک مٹھی ہوندی ہے۔ بیٹا جنج دا بھی نافرمان ہوئے پورا محلہ ڈانگا چاہی ود ہوئے، اینج کی تستے ہون کی تستے ماں اے کہنا میرے پتر دے نال دا چنگا اور ہے ہی کوئی نہ۔ آؤ تو انو گل سنائیے، حضرت موسیٰ کلیم اللہ نو اللہ کریم نے فرمایا اے میرا کلیم اگر تو چاہتا ہے تو میں تنو اس نوجوان دے نال تیری ملاقات نہ کرا دے ماں جس نو جنت دے اندر میں اللہ نے تیرا رفیق تے ساتھی بناونا ہے۔ یا اللہ کرا دے تاکہ میں وہ بیان اور لوگوں بھی سناواں تاکہ انہاں دا بھی فائدہ ہوئے۔ اللہ فرمایا او بنی اسرائیل دا فلانا جڑا بازار ہے تے چوکے جانے جی اتھے او نوجوان یا تک صاحب تے گوشت والا کام کرے دا رہ جاندا یا حضرت کلیم اللہ تشریف لے گئے، دوروں کھلو کے ویندے پے جمع غفیر ہے، کافی تعداد دے اندر لوگ گوشت لے رہے۔ حضرت کلیم اللہ دے ذہن مبارک چایا شاید مفت نہ وڈیندا پیا ہوئے یا زیادہ نہ پیا دیندا ہوئے، ویکھیا تے پیسے بھی لیندا پیا ہے تے برابر سرابر تو لیندا بھی پیا ہے، لیکن ایک گل بڑی عجیب ہے، جیڑا بھی گوشت دا ٹکڑا انہوں چنگا لگدا ہے اس نو کٹ کے پیچھے تھیلا رکھے ہوئے اس تے اودے وچ پا لیندا ہے، انجے تھوڑی دیر تو بعد سارا گوشت وک جاندا ہے، اپنی دکان بند کریندا ہے، تھیلا چا کے اپنے گھر والے بڑے روانہ ہو جاندا ہے۔ اللہ
حضرت موسیٰ کلیم اللہ بھی پچھو تشریف لے جاندے ہیں تے دستک دیتی ہے تے وہ نوجوان جڑا ہے اللہ دی قدرت انجار ہے جدو واپسی آیا ہے دروازے تے آیا ہے حضرت جی نے فرمایا او نوجوان میں مسافر ہاں تھوڑی دیر تیرے کول رہ سکدا کہ کوئی نہ اس کہ جی اہلا و سہلا و مرحبا موسٹ ویلکم مہمان تے رحمت بن کے آندا ہے تشریف لے آؤ وقت بڑا سونا چہرہ ہے جناب دا تشریف لے آؤ تے خدمت دا موقع دیتا جائے اس نو اے پتہ کوئی نہیں جو میرے بوئے تے آون والا مہمان کون ہے سامنے اپنے گھر دے اندر کم پہ کرندا ہے قدرتی کھڑکی کھلی ہوئی آئی تے سامنے سارا نظارہ حضرت موسیٰ کلیم اللہ بھی کرندے پیر وہ نوجوان اپنے ہتھاں دے نال آٹا بھی گندا ہے روٹیاں بھی پکیندا ہے تے سالن بھی تیار کرندا ہے ود چھوٹے چھوٹے نوالے تے برکیاں بڑھا تے اپنی بڈھی ماں نو کھویندا بیٹھا اللہ اپنی بڈھی امی نو کھویندا بیٹھا ہے حضرت کلیم سارا نظارہ اپنی اکھاں نال ویندے پئے جدوں اس نے کھانا کھوا لیا ہے بڈھی امی نے اشارہ کیتا ہے میرا بیٹا ذرا کان اپنا میرے منہ دے قریب تا کر اتنی بیمار ہو چکی آئی بڑے عرصے تو مفلوج تے معذور آئی جو بیچاری دی آواز ہی اونچی نہیں نکلدی انجے کان نیڑے کی تستے امی نے کئی گل کیتی ہے تے نوجوان دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے آدھا امی انجے جو مہمان آئے بیٹھے میں جلدی کراں جو کھانا دے وانے چ دیر ہو گئی ہے کہ نہیں پریشان ہی نہ ہو جان تے ناراض ہی نہ ہو جان اچھا میرا بیٹا ونج اللہ تیرے تے خیر کرے مہمان دا اکرام کر انجے کھانا لے کے آیا ہے تے اللہ دے نبی دی خدمت دے اندر پیش کر کے آدھا نوجوان او مہمان او عظیم الشان کھانا آمن دے وچ دیر ہو گئی ہے معذرت چاہندہ قبول فرماؤ اللہ دا نبی موسیٰ کلیم اللہ فرمائندا ہے میں کھانا نہیں کھاونا جانے کیوں آکے پہلے میں سارا ماجرا سنا ہے کہ معاملہ ہے جانے اے میری بڈھی امی ہے میرے علاوہ دی اور کوئی بھی خیال رکھن والا نہیں ہے کسی اور دا پکویا ہے کھانا کھاندی نہیں ہے انج میں اپنی محنت کریندا تے گوشت ویچ کے گزارا کریندا وقت کھانا کھویندا رہ ویندا پکا کے اپنے ہتھاں دے نال حضرت موسیٰ کلیم اللہ فرمائندے ہیں ڈاڈا سونا عمل کریندا ہے او نوجوان پر مینوں اے تے دسا تیری بڈھی ماں نے تیرے کان دے وچ کے فرمایا تیری امی نے تیرے کان دے وچ کیڑی گل کیتی آئی اے شادیاں دا نوکراں گل سناوانا تے ود میرا بھی جڑا اپنا ایمان ہے اپنا ضمیر مینوں نہ ملامت کریندا رہ جاوے چونکہ مسئلے دے نال برکات ہیں اور اللہ دا نبی گھر دے اندر تشریف فرمائے ماں تے بیٹا صحن دے وچ موجود ہیں اللہ وچلی گل نہیں دسائی تے حضرت جی نو بھی پتہ لگا نہیں کیوں ہر پردے وچوں سنن والا کون ہے ہر قیدیاں سنن والا کون ہے ہر ایک دیاں بولیاں جانن والا کون ہے اسے دا اعلان ہے وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ او جڑے غیب دے خزانے نہیں انہاں نوں لگے ہوئے جڑے تالے نہیں انہاں دیاں چابیاں دا علم بھی میں کسی نوں دیتا کوئی نو میرے علاوہ انہاں نوں بھی جانن والا کوئی نہیں اللہ فرمائے دے لا یعلمها الا هو میرے علاوہ انہاں نوں بھی جانن والا کوئی نہیں تے کدی اللہ فرمائے ما تسقط من ورقۃ الا يعلمها او جڑا بے جان خشک پتا درخت تو جدا ہوندا ہے میرے کولو اجازت لے کے جدا ہوندا ہے کتنی کروٹاں لے کے زمین تے آندا ہے میں اودی ہر کروٹ نو جانن والا پھر گج کے نعرہ مار ہر قیدی سنن والا کون ہے جانن والا کون ہے جولیاں بھرن والا کون اور نہ دسے تے سامنے دا پتہ نہ لگے اور نہ دسے 3 میل دی مسافت یوسف بیٹا ہوئے تے باپ یعقوب نو پتہ نہ لگے نہ دسے تے 40 سال تک باپ روندا رہ ونجے تے پتہ نہ لگے جے دسن تے آوے تے حضرت جی اپنے پوتریاں دوتریاں کول گھر دے اندر بیٹھے ہوئے ہوں تے اچانک فرماون انی
لا اجدو ریح یوسف لولا التفندو اللہ اکبر اچانک بیٹھے بیٹھے حضرت جی فرمائے دے رہو میرے پوتریاں دوتریوں اگر اج کوئی میری گل نو عجیب نہ مناؤ تے اج مینوں بچھڑے ہوئے یوسف دیاں خوشبوواں پیاں آدیاں نے تقریباً 250 میل دی مسافت ہے پیدل قافلے چلدے ہوندے آن 8-10 دن گزر ویندے نہ دسے تے کھوہ دے وچ یوسف دا پیغمبر یعقوب نو پتہ نہ لگے جو دسن تے آوے تے قمید مصر چو چلے تے خوشبوواں کے نال تکا ونجل جویں جویں قافلہ نیڑے آوے تے اللہ دا نبی فرماوے خوشبوواں میرے یوسف دیاں نیڑے نیڑے پیاں دیاں جدائی وچ رو رو کے اللہ دے نبی دا اکھاں دا نور وی چلا گیا یا لیکن پیغمبر یعقوب وی رو رو کے آدائی انما اشکو بثی وحزنی الاللہ کہ میں بھی اپنے دکھڑے سناواں تا صرف کینوں سناواں میں اور کسی دے اگوں اپنا دامن پھیلاون واسطے تیار ہن بیٹیاں کہ جدوں قمیض اُتے رکھی ہے اللہ پاک فرمائے دن القاء علی وجہی فرتد بصیرا اے دے قمیض رکھیندے گئے میں اللہ نے حضرت جی دی اکھاں دا نور فوراً واپس فرما دیتا ہے نہ دسے تے بے شک نہ دسے دسن تے آوے تے دور خوشبوواں پہنچا دے اے فرتد بصیرا فا بلا تاکی بے مولت واسطے اے دو بٹن دبایا تے لائٹ آن ہو گئی بٹن دبایا تے پکھا چل گیا ہے اللہ فرمائندہ ہے تیرے بٹن دباون تے لائٹ بلنے چ ٹائم لگدا ہے قمیض رکھیون تے اکھاں دا نور دیون چ اسی اتنا ٹائم وی لگن نہ دیتا او جیڑا ساڈا بن ونجے مڑ اسی وی اودیاں جھولیاں ایدیاں بھر کے وکھا دے ہیں جو دنیا حیران ہو جاندی ہے حضرت موسیٰ کلیم اللہ نے فرمایا میں کھانا تاں کھاونا ہے پہلے مینوں دس تیری امی نے تیرے کان دے وچ کے آکھیا آخری جملے تے دعا ہے آکھے حضرت جی مینوں شرم آندی پئی بڈھی امی جو ہی جنے نہیں مڑ میں کھانا کھاونا ہی نہیں چاہ کے لئی میں آکھے جدوں میں کھانا کھوا لواں میری بڈھی امی ضعیف العمر ہو گئی آدھی کان نیڑے کر میں جدوں نیڑے کراں تے ایہ گل کرندی میرا بیٹا میں اللہ کو یہ دعا کرن دی رہ ویندیاں میں بڑے عرصے دی معذور تے مفلوجا میں تیری شادی بھی نہ کرا سکی تیری خوشیاں بھی نہ ویکھ سکی میں اللہ کو یہ دعا کرن دیاں اللہ میرے بیٹے نے خدمت دا حق ادا کر دیتا ہے میں دی ماں ہونے دے ناتے اور کوئی شے بھی نہیں منگدی تیرے کو یہ دعا کرن دیاں اپنے موسیٰ کلیم اللہ دا جنت دے اندر میرے بیٹے نو رفیق تا ساتھی بڑھا دے حضرت موسیٰ کلیم اللہ کھلو رہا کہ میں پہچان دا کہ کوئی نہ جنے حضرت جی نہیں آکھے میں اوہ موسیٰ کلیم اللہ تے میں تنوں بشارت دے ونایا اللہ تیری ماں دیاں دعاوانوں قبول فرما لے اے اللہ فرمائے دا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا او میرا بندہ دو حقن تیرے ہوتے وڈے وڈے عبادت خالص میری کیتا کر خدمت رج رج کے والدین دی کیتا کر میں اللہ تیری دنیا بھی عزت علی بنا دے ساتھ محشر نو بھی رحمت دے چولے پوا کے کامیاب فرما دے ساتھ جیڑا بندہ چاہتا ہے کوئی وظیفہ نہیں دو استاد جی کو رزق شزق ودیا رہ جاوے اگے آخر تے اللہ فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا والدین زندن تامی پڑھ دے رہ کرو جی فوت ہو گئے تے مڑ اور کسرت نال پڑھ دے رہ کرو او والدین اتنی بڑی نعمت ہے بندہ انہاں دے واسطے دعا کریندا ہے اللہ رزق دیاں تنگیاں دور فرما دیندا ہے اللہ تو مینوں عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے مینوں بھی تانوں سارے نوں اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے مولانا عابد عزیز صاحب بھائی حافظ
میاں احمد صاحب، دیگر جملہ نمازیان احباب، بھائی حسنین صاحب جنہیں خوبصورت محفل سجائی، اللہ بہت سارا اجر عظیم عطا فرمائے، مولانا عبدالرؤف صاحب، باقی جملہ احباب، استاد العلماء مولانا عبدالجبار صاحب، حضرت مفتی صاحب، اللہ تمام علماء حق کا سایہ دادر سلامت رکھے اور اس مرکز نو مزید آباد و شاد فرمائے۔ مولا جتنے ہاتھ تیرے سامنے اٹھے اور انہوں کہہ دا محتاج نہ کر، صرف اپنے دروازے دا محتاج بنا کے رکھ۔ مولانا عبدالرؤف صاحب دی والدہ محترمہ بیمار ہیں، انہوں دے واسطے بھی دعا فرماؤ، اللہ انہوں نے بھی شفاء تامہ عطا فرمائے۔ جتنے بیمار ہیں اللہ سب نو شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرمائے۔ جتنے بے اولاد ہیں اللہ سب نو نیک صالح اولاد عطا فرمائے۔ اللہ اپنی رحمت کاملہ دے نال ساڈے ملک و ملت دی حفاظت فرمائے، حرمین شریفین دی حفاظت فرمائے، مساجد و مدارس دی حفاظت فرمائے، دین والیاں دی اور دین والیاں دی چان والیاں دی حفاظت فرمائے، سب دی جائز حاجات غیب چ پوری فرما دے، ہر قسم دی آفات پریشانیوں تو محفوظ فرمائے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، اللهم انک عفو تحب العفو فاعف عنا، یا حی یا قیوم برحمتک نستغیث، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللهم صل علی سیدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه۔ ربنا تقبل منا انك انت السميع العليم، تب علينا انك انت التواب الرحيم، آمين برحمتك۔